السلام علیکم ناظرین، کیسے ہو؟ ٹھیک ٹھاک ہو؟ میں تہاڈا اپنا فنکار تسلیم عباس تے اج اسیں شوٹنگ کر رہے ہاں، یعنی ریکارڈنگ کر رہے ہاں سردار کمال آفیشل دی۔ تے سردار کمال آفیشل کسے مصروفیت دی وجہ توں چند کو ماہ میں نہیں کر سکیا، لیکن گڈ نیوز تہاڈے واسطے ایہہ کہ میں پراپر کم کراں گا اور انشاءاللہ میریاں اک دو ویڈیو جیہڑیاں ہر ہفتے دے وچ اس چینل توں اناؤنس ہون گیاں۔ تے جتنے وی دوست ہے اس چینل نال جڑو، اپنے دوستاں نوں وی دسو۔ انشاءاللہ دو ویڈیو میریاں ہر ہفتے دے وچ سردار کمال آفیشل تے آؤن گیاں۔ بہت شکریہ، thank you. میں تاں حیران آں بئی اینا بل کداں آ گیا، ہیں؟ نہ کوئی فریج آ، نہ کوئی گل آ۔ جاں تاں کتے لاشاں میں لاؤندا ہوواں نا، کتے سرد خانہ ہووے، تے فیر وی میں بل، ہیں؟ اوئے ہوئے، 76,000 روپیہ بل آ۔ منڈے نوں میں کہہ کے آیا سی بئی چکر لا لا کاکا، شاید کوئی قسطاں ہو جان ایہدیاں۔ قسطاں نہ کیتیاں۔ ایہہ کنی تریک آ؟ ہائے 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 ہائے، اج آخری تریک آ۔ اچھا، میں جدوں بل میرے کول پہنچدا، آخری تریک تے پہنچدا۔ چلو 2 دن ہوئے، بندہ کسے کول منگ لیندا جاں کوئی گل کر لیندا۔ اوئے ہوئے ہوئے، جرمانے دا 2500 روپیہ جرمانہ آیا۔ اوہ منڈا کتے آ جاوے نا۔ السلام علیکم جی خلیفہ صاحب۔ آ تیرے آؤن the time آ؟ ابا جی نے سنیہا دتا جی خلیفہ۔ ابا جی نوں سنیہا تے میں 2.5 گھنٹے ہو گئے دتا آ۔ جدوں سانوں کوئی کم ہوندا آ، اودوں تسیں نظر نہیں آؤندے۔ ہیں؟ میں کی کراں خلیفہ صاحب، اوہ سائیکل دی چین ہی ٹٹی سی جی۔ سائیکل دی چین ٹٹی سی بیٹے، توں سائیکل نوں کی کرنا سی؟ ہیں؟ توں کسے منڈے نوں کہندا بئی راجے دی دکان تے لاہ دے۔ بتھیریاں نوں کہیا جی، کوئی وی نہیں منیا جی، فیر میں پیدل ہی آ گیا جی۔ فیر تیرا ریکارڈ چنگا نہیں ہویا، توں پچھے بہہ کے اگلے دی جیب کٹدا ہونا۔ میں؟ ہاں۔ جان دیا کرو، ہر ویلے بدنامیاں توں علاوہ تہانوں کم ہی ہور کوئی نہیں۔ جد تینوں کیوں نہیں دیندا ہیگا؟ کوئی سائیکل تے پتہ کسے پچھے وی بہہ کے آ جاندا۔ تینوں نہیں اگر بٹھاؤندے تے ایسے وجہ تینوں بٹھاؤندے ہونے بئی توں جیب کٹ۔ ہن استاد جی پنڈ چ نہیں سائیکل کراؤن لگی، کوئی میلہ لگے تے فیر سائیکل کراؤن لگے، فیر جھوٹا لاواں میں اوتھے۔ تینوں میں 8 دن واسطے چڑھاؤنا آ کہ تینوں 8 دن واسطے توں چیمپیئن آ بئی توں اکھ نال روپیہ چکنا آ، ہیں؟ بھیجنا میں تینوں واپڈا دے دفتر آ۔ کدی اکھ نال روپیہ نہیں چکیا، جدوں وی میں روپیہ پھڑیا، ایداں ہی پھڑیا میں۔ ہاں، باجی آلا نا پت۔ لو۔ اچھا، میں پچھنا سی۔ ہاں جی۔ بئی آہ جیہڑا بل آ، ہاں جی۔ ایس دیاں قسطاں ہو جاندیاں؟ میرے ولوں بھاویں ایہدا ہتھ دا قیمہ کرا لو۔ اچھا، ہو جاندا ہے؟ لے، ہو جاندا جی۔ اچھا، اچھا، اچھا۔ 76,000 روپیہ آیا۔ واہ جی واہ استاد جی، تسیں میٹر رینٹ تے دتا سی کسے نوں؟ نہیں کاکا، میٹر رینٹ تے کی دینا آ؟ آ مینوں سارے 2500 روپیہ آیا ساڈے گھر تے، تے تہانوں 76,000 کیوں آ گیا؟ تے پت تہاڈے گھر چلدا وی تے میٹر ہی آ، لائٹ تہاڈے گھر نہیں ہیگی، پکھا تہاڈے گھر نہیں ہیگا، اک میٹر ہی آ لگا۔ جان دیا کرو خلیفہ صاحب، تہاڈے گھر جیہڑا نور چون ڈیا تہانوں پتہ ہے۔ اکو بلب دا 76,000 روپیہ کداں تہانوں بل آ گیا؟ نہیں وی فیر وی کاکا دو تن بتیاں چلدیاں آ، ٹھیک ہے کہ نہیں؟ میرے تے فیر وی کوئی چلدا ہے۔ چلو جی، میں قسط کرا دینا ایہدی۔ کھلوتے میٹر دا 2500 آؤندا نا، تے صرف تسیں لایا آ تے گورنمنٹ دیکھدی آ میٹر دی، صرف دیکھ کے میٹر تے 2500 تہانوں پا جاندی ہے۔ اچھا، سانوں کھلوتے میٹر دا آؤن ڈیا؟ بئی اندر کوئی چیز تہاڈے چلے گی، کوئی فریج ہوئے گی، کوئی چیز ہوئے گی تے تہانوں اوہ میٹر گھمے گا۔ کھلوتے میٹر تے پائی جان ڈئے تہانوں۔ لو خلیفہ جی، تسیں تاں غصہ ہی کر گئے، سانوں کھلوتے میٹر دا کہی جاندے آ۔ ہاں۔ تہاڈے میٹر نے تاں چونکڑی ماری ہونی ہے۔ نہیں کاکا، میں کہیا بئی ایہدیاں قسطاں کرا دے 76,000 دیاں۔ چلو کرا دینے آں، اج دن کی آ؟ اج ہیگا آ اتوار۔ تے فیر چھٹی آ، پاگل ہوئے آ تسیں بئی کٹ کھا لواں جا کے، دفتر بند آ، کتھوں قسطاں کرا دیواں؟ فریجاں دی دکان توں کرا لیا میں۔ فیر ایہہ پیر نوں تاں جرمانہ پے جانا ہے۔ چلو ایہدا کوئی حل سوچدے آں۔ کاکا، فیر مینوں نہیں پتہ، ایہدیاں قسطاں کروا کے لے کے۔ فیر میں اقبال شریف قسط والے کول کرا دیواں؟ اوہ جتھوں فریجاں لئی دیاں، ایئر کولر لئی دا۔ آوے اوہی جلدی کر کے دؤگا۔ اوئے اوہ قسطاں والے ہور آ یار، واپڈا والے ہور آ۔ تہانوں سمجھ نہیں آؤنی راجہ صاحب۔ چلو مینوں پیراں دن یاد کرا دیو، میں بل تہاڈا لے جاں گا۔ تے ہن مینوں جان دیو، مینوں کاہلی جے۔ پہلے ٹائم آویں فیر، ہے۔ پہلے ٹائم آؤنا، میں جنازہ پڑھن جانا بئی پہلے ٹائم؟ اوئے آ وی کاکا، 9-10 وجے آ جائیں نا۔ آ جوں جی، آ جوں۔ لیاؤ بل پھڑاؤ، ایہی مصیبت رہندی۔ بل پھڑا دے مینوں۔ جیہڑا کوئی خرچہ خرچہ۔ سرہانے رکھ کے سونا بل ایہہ؟ نہیں پتر، کول چنگا۔ مینوں پیراں دن چیتا بھل جے، کون ذمہ دار آ؟ میں تینوں یاد کرا دوں گا نا۔ چیتے نال کرا دیو۔ جیہڑا کوئی 5-10 روپے لینے ہو، میرے کول لے لو۔ ماشاءاللہ، بڑا امیر ہو گیا یار، 5-10 دین لگ پئے آ، تدے نہیں تیری دکان چلدی۔ ہن میری دکان پنڈی سواریاں لاہن چل جاوے۔ او نشہ۔ کیہنوں کہہ تا نشہ؟ کیہنوں کہہ تا نشہ؟ جیہڑا اگے آ گیا۔ جیہڑا، او جان دیا کر راجا، توں پتا نئیں کیہڑا کم تے رولا پایا، سویرے مصیبتاں پے گئیاں، سویرے اٹھدیاں ای۔ اٹھدیاں مصیبت پے گئی، دیکھو، آہ دیکھو۔ آ میں ہتھ چ سینڈل پھڑیا اے۔ آ میں وی مصیبت چ ای آں۔ بس راجا کی دسیے یار، کی نہ دس یار، میں اگے سن سن کے پاگل ہویا۔ او راجا، 1.5 لکھ آ گیا، 1.5 لکھ۔ چنگا نئیں ہیگا؟ ساڈے کول 1 روپیہ نئیں ہیگا، تینوں 1.5 لکھ آ گیا۔ او نئیں۔ خوش قسمت نئیں ہیگا بئی تینوں 1.5 لکھ ستے پئے آ گئے۔ کم تے تسیں نئیں جاندے، نہ تہاڈا کم 1.5 لکھ روپے والا۔ تسیں تے 4 دن باجا وی آؤندے رہو، تد وی 1.5 لکھ نئیں ہوندا۔ او 1.5 لکھ۔ خوش قسمت، تینوں 1.5 لکھ آ گیا۔ ایہدے وچ آ گیا، ایہدے وچ 1.5 لکھ آ گیا، ایہدے وچ۔ ایہدے وچ؟ ایہدے وچ۔ آ ورقے دے وچ؟ آہو۔ آہو، تے ایہدے وچ ای آیا ہونا بئی اوہنوں 1.5 لکھ دے کے ایداں کر کے دے وچ تینوں کہہ تا ہونا بئی آہ گھر لے جا۔ بلے، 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 تیریاں دلیلاں ای تیریاں دیکھن والیاں ہوندیاں۔ بل تے راجا آؤنا ای آؤنا بھائی۔ ماشاءاللہ، فریجاں، تن فریجاں۔ تن فریجاں۔ ہاں، دو تن اے سی۔ ہاں۔ تے نال اپنا اوہ ڈسپنسر دو۔ جوان فریجاں آ، توں ڈسپنسر کیوں سو گھر سوائے آ؟ کیہڑیاں جوان؟ نئیں، تینوں نئیں پتا ہیگا بئی زمانہ کیہڑا جان ڈیا آ ایہہ؟ زمانہ کیہڑا جان ڈیا آ؟ او راجا، کی گل کری جاندے؟ نئیں، توں جوان فریجاں آ، ہیں؟ تے توں ڈسپنسر گھر واڑے آ۔ او کیہڑیاں جوان فریجاں توں؟ او کم کر کے اپنے گھر نوں جان ڈسپنسر۔ او یار، ڈسپنسر اوہ جیہڑے پانی تتا ٹھنڈا نئیں دیندے؟ آہو، اوہ پھڑاؤندے آ گلاس بھر کے۔ آہو، تے اوہ کیوں گھر پئے؟ کیہڑے گلاس بھر کے پھڑاؤندے آ؟ اوہ آپ گلاس بھری دا وا۔ گلاں کرن ڈیا آ۔ ہاں۔ توں پانی پینا ہوندا، توں آپ پی لا اٹھ کے۔ ہاں، توں ڈسپنسر رکھے جوان گھر دے وچ، تینوں شرم نئیں آؤندی ہیگی؟ بھائی، تقدیر کھوٹی تے کیہدے نال میں متھا سویرے سویرے لا لیا؟ مطلب متھا، ساڈے نال متھا لا لا، اوہناں نوں ہور منجے ڈاہ کے دے، اے سی دو دو دے ہور چلا کے، آ بل بہتے آؤن۔ او بھائی، ڈسپنسر، ڈسپنسر پانی۔ ڈسپنسر تیرے بھانجے آ، ڈسپنسر تیرے بہنوئی آ، بئی اوہناں نوں باہر نئیں کڈھ سکدا توں؟ یار، اوہ مشین ہوندی، مشین۔ مشین ہوندی تاں اوہ چ پانی آپ پا لا۔ توں جو ڈسپنسراں نوں کہندا مینوں پانی پا کے دے۔ او یار، میں کیہڑے ڈسپنسراں نوں کہہ بیٹھا یار توں؟ توں اوہناں نوں جیہڑے ستے پئے آ، جتیاں مار کے اوہناں نوں باہر کڈھ۔ کل نوں تیری بدنامی ہوئے گی کہ جوان فریجاں نیں، ڈسپنسر گھر لمیاں پائے آ۔ او بھائی، فریجاں تے ڈسپنسر، کی گل کری جاندے آ توں یار؟ او میں تینوں رون ڈیا، 1.5 لکھ بل آ گیا سانوں۔ ایہہ آؤنا ای آ۔ جدوں ڈسپنسر گھر پائے ہونے آ، اوہناں نے اے سی چلایا، فریجاں چلائیاں آ، تے بل تے آپے ای آؤنا آ۔ میں تے صرف میرے دو آنڈے چلدے آ، سمجھ لگی کہ دو۔ آنڈے ابلے چلدے کہ کچے ای آ؟ نئیں، آنڈے آ، ایتھے چلدے آ۔ اچھا۔ ٹماٹر کول رکھے آ۔ جدوں باجے والے لنگھدے، میں پچھوں ماردا اے کر کے۔ باجے والے دے خلاف ساری زندگی رہی، باجے والے دے خلاف۔ روواں نہ؟ ہاں۔ جوان فریجاں گھر ڈسپنسر واڑے آ۔ او کی کہی جانا یار توں بار بار؟ کیہڑیاں جوان فریجاں؟ فریجاں ماشاءاللہ ساڈے فل سائز دیاں نیں۔ لے، اللہ معافی دیوے، فل سائز دیاں فریجاں، فیر ڈسپنسر گھر واڑے۔ او بھائی، ڈسپنسر۔ چپ کر کے نا، ہاں، فریجاں دے ہتھ پیلے کر تے اپنے گھر تور دے۔ چنگا رہ جائے گا۔ راجا، ایتھے میں ٹکرو ٹکری شروع ہو جانا۔ توں کیہڑی گل کری جاندا؟ میرے ٹکرو ٹکری شروع ہو جی۔ ہاں۔ ہیں؟ ڈسپنسراں نوں نہ گھروں باہر کڈھیں۔ گھر توں ہن ایتھے آ، گھر بچے کلے آ۔ تے ڈسپنسراں نے تے آپ ای اے سی چلاؤنا۔ او بھائی، کی گل کری جان ڈیا راجا؟ میں غلط گل کردا؟ تے ہور کی؟ نئیں، تینوں بل بہتا نہ آوے؟ بل 1.5 لکھ روپیہ آ گیا، میں توں ایتھے بیٹھا آ۔ ہاں۔ ڈسپنسر گھر آ۔ آہو۔ اوہناں نے تے فریجاں چلا کے رکھنیاں نا۔ تے جدوں فریجاں چلنیاں آ، تے بل تاں آؤنا ای آ۔ او ڈسپنسر دا کی کم آ فریجاں دے کول یار؟ تے اوہناں نوں ٹھڈے مار کے اٹھال۔ اوہ مامے لگدے گھر رہن دے۔ او کیہدا ناں ڈسپنسر رکھ لیا توں یار؟ میں رکھیا اے؟ ہاں۔ تسیں رکھیا اوہناں دا ناں۔ تسیں رکھیا۔ او ڈسپنسر ہوندا جس چ انج کر کے ٹوٹی نپیے نا، انج کر کے پانی تھلیوں نکلدا، اک سائیڈ توں گرم نکلدا، اک سائیڈ توں ٹھنڈا نکلدا۔ اوہ تاں نئیں اوہ جیہڑا اتے بوتل مودھی ماری ہوندی؟ اوئے، اوہو ای ہوندا، اوہو ای ہوندا۔ اچھا، اچھا، اچھا۔ اتے بوتل مودھی ماری دی ہوندی آ، اوہ پانی جیہڑا فریش وے، اوہدے وچ اک سائیڈ توں گرم کڈھدا، اک سائیڈ توں ٹھنڈا کڈھدا۔ اوہ لیا، ڈسپنسر کڈھ باہر۔ اوہ لیا۔ اوئے، اوہو لیاندا، اوہدا ناں ای ڈسپنسر آ۔ اچھا، اوہنوں ڈسپنسر کہندے آ؟ ہور اوہنوں کی کہندے آ؟ راجا، چاہ چک، چاہ چک۔ میں تے، مینوں مسیتے لے جا، میں تے چاہ تینوں پلائی۔ او بھائی، میں کہہ کے آیا واں، میں کہیا راجے نوں دو چاہواں منگاؤن ڈیا راجا۔ او باجے والے، نال ہو یارا، نال ہو۔ آ لے یار، آ لے۔ چک چاہ توں وی۔ ہاں۔ چاہ چک۔ میں کہیا توں چاہ دا کداں کہہ کے آیا؟ میں کہیا تینوں وی بل بہت آیا، مینوں وی آیا۔ چک، چک۔ چاہ پی کے تے سوچاں گے تے بل تارنا کتھوں آپاں۔ اچھا۔ کی گل، بل بہتا آ گیا؟ بل نا بہتا آ گیا۔ کنا آ گیا؟ 76,000 روپیہ آ گیا۔ اک مہینے دا 76,000 آ گیا۔ او تیرے گھر نہ بتی، نہ دیوا، نہ پمپ، تینوں 76,000 کاہدا آ گیا؟ میں ٹاہلی تے رہنا آں۔ اوہ ککر تے نیانے ٹنگے ہوندے میرے، میں اوتھے رہنا آں۔ نہیں، توں راجا کوئی گل۔ نہیں، میں جد گھر رہنا آں تے گھر میرے فریج وی آ، اے سی وی آ، بچے میرے رہندے آ۔ فریج؟ ہیں؟ فریج چ رہندے بچے تیرے؟ اچھا۔ او کرائے تے تیرا گھر آ، توں کڈیاں کڈیاں وڈیاں گلاں کرن ڈیا۔ اوئے بل آیا، 76,000 کاہدا آیا؟ اوئے آیا کیہدا، ایہہ وی تاں دیکھ لے، کسے ہور دا ناں نہ لکھیا ہووے۔ یا ناں لکھیا ہووے۔ ایویں پسینے آئی جاندے بے ٹائمے تینوں۔ او 76 نوں رون ڈیا، آہ چک، آہ 1.5 لکھ دا ای۔ آہ لے، چک 1.5 لکھ۔ اوئے 1,50,000؟ ہاں۔ چل توں ایہنوں 1.25 لکھ دے دے۔ چل لکھ دے دے۔ ایہہ کتے یاماں دین ڈیا مینوں، میں لکھ دے دیواں۔ چل ایداں کر، چھڈ دے، توں بولیں نہ وچ۔ توں ایداں کر، 75,000 دے دے۔ توں وی نہ وچ بول۔ لے اوہنوں۔ 75 تینوں چھڈ دتا، ہور کی کرے اوہ؟ ایہنوں چھڈ۔ اوئے ایہنوں کی چھڈ، لکھ، 1.5 لکھ دا بل آ۔ او بل تیرا، میرے کاہلی سپرد کری جان ڈیا، آپ بھراؤ۔ آپ بھراؤ۔ آہ 76 دا آ، 60 دے دے، چل۔ جا ہن، بولیں نہ ہن اگے۔ بولیں نہ ہن، گل نہ کریں، تینوں میں دس دیاں اگے۔ 60 دے دے، چل۔ مینوں بکرے میں کہیا تیری بولیں نہ، 60 دے دے، چل۔ ایہہ گل آ، چل ہن مینوں 90 دے، جا۔ جا، 90 اوہنوں دے دے، 60 مینوں دے دے۔ مینوں بکریاں دیاں سنگلیاں پھڑاتیاں تسیں اوئے۔ اک کہندا 90 دے دے، اک کہندا 60 دے دے۔ اسیں رعایت کریے تد وی برے آں، اسیں تد وی برے، 50 دے دئیں، چل۔ او تسیں بہت برے آ، رکھو اپنا اپنا بل کول۔ اوئے میرا توں 40 دے دے، جا، جا۔ چل میرا رہن دے، ایہنوں 40 گن کے دے دے۔ ہاں باجے والیا۔ اوئے باجے والا، او رون ڈیا بھراوا قسمت نوں۔ ایہہ ستے پئے سی، ایہناں نوں ستیاں پیاں چھڈ گئی۔ تے میں ایہناں نوں خبردار وی کیتا وی جدوں قسمت جوان ہو جاوے، اودوں اکھاں کھول کے۔ او کیہڑی قسمت جوان، اگے توں ڈسپنسر دی دھی دی بھین دی کیتا۔ او توں اپنے آپ نوں منہ لگام دے اپنی زبان نوں۔ توں کی کہہ کے ہٹیا ہن؟ او میں کہنا۔ پچھے ہتھ رکھ، توں وی ہتھ نوں لگام دے۔ قسمت ساڈی۔ اچھا۔ قسمت ماڑی ہو گئی ساڈی۔ قسمت ماڑی ہو گئی۔ اوہ کتے نس گئی اے نا، اگوں اوہناں نے کتے روٹی کھڑے کھلائی، ایہدے فکر چ ماڑی ہو گئی اوہ۔ اوہو۔ میں اوہنوں کہیا وی چار بندے پا، مینوں نال لے جا۔ اوہنوں کہندے وی چلو کوئی نہیں دھیے قسمت، اپنے باپ دے نال چل۔ او راجا، او راجا، او بند تھانے دے کلرکا، کی گل اے تینوں؟ او تینوں کہن نا قسمت ماڑی ساڈی ہو گئی، 1.5 لکھ دا بل آ گیا۔ ہاں، 1.5 لکھ دا آ گیا۔ اوئے میری گل چل ہن تیرا وکن تے لیا آ۔ چل 50 دے دے۔ او کاہدا وکن ڈیا اوئے؟ ایہہ کتے فرنیچر ویچن ڈیا یا وکن ڈیا؟ آہ بل دا میں کاہدا 50,000 دے دیواں؟ میں تاں اک روپیہ نہ دیواں۔ اچھا، بے ادبی نہ کر بل دی، مینوں پھڑا چک۔ اچھا جی۔ ہاں، ایڈی بے ادبی نہیں کری دی۔ اتے قسمت دی فوٹو بنی۔ قسمت دی، کیہڑی قسمت؟ آہ پھڑ، تیری قسمت بہت تیز آ۔ ایہدا ادب نہ کرو۔ ہاں۔ تے جڑاں توں ریچ پاؤندے آ، اوہ پاؤندے آ پلاس اے جڑاں چ۔ اچھا جی۔ ہاں۔ باقی ایہہ تیرا کی اے؟ توں نال دے گھروں بلب لے آیا تے جادوگر دا گھر ہوندا، تینوں کاہدی گل؟ او راجا، ایداں ای ٹائم لنگھائی دا وا، تنگ وی نہیں ہوندا میں۔ ہاں، تنگ وی نہیں، توں غربت نے تیری مت ماری آ۔ ہن 1.5 لکھ بل آیا، ہاں۔ بھمبیری گھمی کہ نہیں؟ ساری گھمی، اسیں دے دینا، ساڈے دو کم لگنے آ۔ اسیں ایئں کر کے ویلا پھڑ کے لوکاں کول بل دے دینا۔ تیرے دو کم لگنے آ؟ آہ پروگرام ساڈے۔ تیرے، جا، میرے کول لکھا لا۔ تیرے 23 کم وی لگنے آ نا، توں لکھ تک نہیں پہنچنا۔ او نحس پونا نہ کر راجا۔ مینوں پتا اے نا، جیہو جیہا تسیں باجا وجاؤندے آ نا، تہانوں پلیوں دینے پینے آ کسے جگہ تے۔ باجا ساڈا کسے چودھری نوں تیرا گانا نہیں نا اچھا لگا، اوہنے تینوں پکھے نال ٹنگ دینا۔ ایہہ میں تینوں دس۔ اوئے دس باجے والیا، تینوں 1.5 لکھ بل آ گیا۔ ہاں۔ وڈے باجے چ اے سی لوایا توں؟ یار کی دساں، گھر دو تن اے سی لگے آ، تن چار فریجاں نیں تے، ہاں۔ اوہ وی دس۔ کی؟ جنہاں تے اے سی لائے آ۔ جنہاں تے اے سی لائے؟ جنہاں نال منہ کیتا اے۔ اوہ ڈسپنسر۔ اوہ جیہڑے ویہلے کم نہیں کردے، فریجاں دے سر تے بیٹھے آ۔ اوہ کیہڑیاں فریجاں دے سر تے بیٹھے او؟ کیہڑا نا ناں؟ ایہدے گھر دو ڈسپنسر آ۔ ہیں؟ دو ڈسپنسر؟ او نہیں، نہیں۔ تیرے ول تن آ؟ او نہیں، نہیں۔ اچھا، اچھا۔ راجا۔ ایداں گیا یار۔ او میرا تے بل ای 1500-1600 آیا، ایہدا 1.5 لکھ آیا وا۔ 1.5 لکھ، اوہ ڈسپنسراں دی وجہ توں آ۔ او یار جان دے راجا یار، ڈسپنسر۔ چاہ پی، چاہ ٹھنڈی ہو رہی۔ ہاں۔ راجا چاہ پی، کپ خالی کر کے دیو۔ کپ خالی ایہنوں دتا اے، آہ لے۔ تے چل گھٹ تاں اگے کرو، ایہدے وچ میرے بچے رہن ڈئے، میں کہندا ہیلو۔ توں مٹھا اینا پاؤنا ایں، تینوں بچدا کجھ ہیگا؟ ہیں؟ اسیں جلدی پی لیندے آں۔ تہانوں پتا کپ دینے ہوندے آ۔ آہ لے پھڑا۔ چل جا، نس جا توں۔ نس کتھوں جاواں؟ پیسے تاں دیو چاہ دے۔ یا اللہ، کوئی کم بھیج دے میرے مالکا۔ کم آ تے کیا کم؟ پیسے تور چاہ دے۔ کیہڑا کم؟ تھوڑا کم اے، پیسے لین آیا اگلا، دے ہن۔ ایہہ توں اچھا کم کیہڑا اے؟ جیہڑی دکان تے بہہ کے چاہ پیتی، اوہدے کول لے۔ میرے کول تاں کل لے لئی، ایہدے کول ہن لے۔ آہ باجے والیا، توں تور، اک کپ دے۔ میں تیرے ناں دیاں دو کہہ کے آیا میں۔ میرے ناں دیاں کیوں کہہ کے؟ اللہ معافی دیوے۔ او کیوں، کی گل؟ توں میرا یار نہیں تہاڈا؟ نہیں، میں نہیں تیرا یار۔ میری باجے دی دکان تے آؤنا میں۔ میرے ڈسپنسراں نوں ای، جنہاں نوں گھر لمیاں پایا۔ تور، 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 اک چاہ دے پیسے تور۔ او یار، جا لے لئیں یار، لے لئیں۔ کی لے لئیں؟ ساہ دا پتہ تیرا جاندا، تیری بازی پے جائے، میرے 70 مر گئے۔ بلے بلے، میں بڑا تے ٹرین تے پھریا ٹرن ڈیا۔ چل ادھر ہو۔ ٹرین تے سیون جان ڈیا۔ ہاں تے ایہنے کی کہنا یار؟ توں منجی بسترے پورا خاندان لدیا۔ لدیا۔ گلاں کرن ڈیا۔ راجا، مینوں نا، میں بغیرت آ جیہڑا ایتھے آؤندا تیرے کول۔ نہیں تے چلو ایہہ تاں ہے، مندا تاں ہے کہ نہیں؟ اگوں اللہ وارث۔ چلو ایداں تیرا پتہ تاں لگ گیا باجے والیا۔ اوئے توں تے نا چاہ والیا، توں خاموش رہیا کر۔ خاموش کیوں رہواں؟ ہاں، تینوں پیسے نہ منگیے؟ پیسے کاہدے؟ نہیں، ددھ مفت آؤندا وا؟ مفت ہی آؤندا وا ددھ۔ او دس راجا ایہنوں۔ اللہ معافی دیوے۔ لے کے دے پیسے تیری دکان تے۔ اوہدی مہربانی آ، سانوں پیار کردا، محبت کردا آ، ٹھیک اے کہ نہیں؟ اوکھے ویلے کم آؤندا، فیر تینوں مل جان گے پیسے۔ ایہہ میں تیرے کھاتے لکھ لینے آ فیر۔ کوئی نہیں، کوئی نہیں، کوئی نہیں۔ ذہن چ رکھ۔ پریشان نہ ہو۔ آہو۔ تے نالے ایہہ نا گل سن، ہاں۔ آ قسطاں کراؤنیاں ایہدیاں۔ کیہدیاں؟ بل دیاں۔ قسطاں؟ ہاں۔ آ میں ہنے کر دینا، پھڑ، کنیاں قسطاں کراؤنیاں وا؟ آ میرے وی دو کر دے، دو کرا۔ ایہہ پھڑ، ایہہ دو کرا دے، دو۔ لے ہنے کر دینے دو۔ دو کرا دے۔ آ لے۔ لے راجا، تیریاں وی کر دیواں۔ نہیں، میں پورا تارنا۔ ہیں؟ پورا تارنا۔ نہیں، نہیں، میں کر دینا قسطاں۔ پچھلے نے لگ کے آ جانا۔ لیا، لیا، لیا ارے۔ نہ، نہ، میں پورا تارنا۔ تیریاں تن قسطاں کر دیواں۔ نہیں، نہیں، میں پورا تارنا۔ لعنت تیری واقفی تے بئی۔ چنگا ہو گیا، تیری قسط ہو گئی آ۔ ادھا تاریا، ادھا اوہناں نوں دے دے جیہڑے اوہ گھر لمے پائے، کی ناں اوہناں دا؟ ڈسپنسر۔ اوہ جان دے یار راجا توں۔ ڈسپنسراں نوں روک ڈیا۔ ایہہ کی کیتا یار توں؟ توں آپے کہے دو کر دے۔ مینوں جرمانہ پے جانا ایہدا، تینوں پتہ؟ کتا پے جانا وا، جرمانہ ہی پینا وا۔ کتا تے مینوں پیا۔ گٹا لاہ جانا اوہنے۔ کتا تاں چاہ والے کپ لے کے وی چلا گیا۔ چل ہن دو قسطاں ہو گئیاں تیریاں۔ بڑی گل آ، بڑی گل آ۔ چلو جے توں نہیں راضی تے بھا جی فیر میں چار کر دیندا آں۔ اوئے آ ویکھ، پہلے ہی دو ٹوٹے کر گیا، توں قسطاں کہن ڈیا ایہنوں۔ چنگی گل نہیں ہیگی، دو ٹوٹے اک نہر دے وچ تار دے تے اک واپس والے نوں دے دے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ راجہ صاحب، ایہہ سٹی سیلون اے تہاڈا؟ جی جی، سٹی سیلون۔ اچھا، ایہہ نا میرے بندے دا نا ذرا فیشل کرنا اے تسیں۔ اچھا، اچھا۔ ہاں، اسیں جانا اے ویاہ تے۔ اچھا۔ ہاں، تے اوتھے نا میریاں سہیلیاں، رشتے داراں نے آنا اے تے بس نا ذرا ایہدا سوہنا جیہا فیشل کر دیو، بڑا نہ سنیا اے۔ ہر لڑکی دی خواہش ہوندی اے کہ میرا خاوند خوبصورت نظر آوے۔ تیرا تاں ہن سر جانا، بل تر جانا تیرا تاں۔ ہاں، کیونکہ آ پچھے آئی سی نا سلطان نی، اوہدی بچی ساڈی تے دھی آ، محلے دار آ، بچیاں آ، اوہ اپنے بندے نوں لے کے آئی سی کہ راجہ صاحب ایہنوں ذرا تھوڑا جیہا خوبصورت۔ میں واہوا تے ٹائم لا تا۔ ماشاءاللہ سوہنا لگا۔ مشہور اے توں ایتھے۔ نہیں، نہیں، سوہنا لگا اے۔ راجہ صاحب۔ نا ہر کڑی دی خواہش ہوندی کہ ساڈا خاوند جیہڑا نا۔ میں نا بڑا ناں سنیا تہاڈے سیلون دا۔ نہیں، نہیں، نہیں۔ تے ایہناں دے منہ تے بڑا ٹائم لگنا اے تے میں کہنی آں کہ ذرا انج فیشل کرو کہ پتہ چلے۔ تسیں ویکھ لینا، تہاڈا بندہ 100 بندیاں چوں لگے گا۔ ہاں۔ اوہ جان ڈیا آ۔ اچھا، تے بندہ لیاندا نال؟ ہاں جی، بندہ میرے نال ہی اے۔ جی، السلام علیکم جی، راجہ صاحب۔ سر، کی حال جے؟ وعلیکم۔ میں جی، میرا فیشل کرنا تسیں۔ ایہدا ابا جنازے نہلاؤندا اے۔ جنازے؟ ہاں، تے جدوں نہلاؤندا نا، ہاں جی۔ تے جدوں نہلا کے ہٹدا، فیر پورا محلہ کہندا، "بڑا نور چڑھیا جی، بڑا حسن چڑھیا۔" اوہدا ہتھ بہت اچھا اے۔ اتوں اوہ نا پرفیوم نہیں لاؤندا، ہاں۔ اوہ لاؤندا مشک پور جیہا۔ مشک پور؟ مشک پور، اوہدی خوشبو ہی ایڈی سوہنی آ۔ ہاں، تے بندہ دوروں پتہ لگدا کہ واقعی بندہ، فیر اوہدا احترام وی کردے آ۔ اوہ فیر نک چ روں وی دیندے آ۔ ہاں، ہاں، اوہ فیشل دے ٹائم نک چ روں وی دیندے نیں، ہاں۔ فیر فیشل ہوندا اے۔ اوہ سر دی پٹی جیہی ایں کر کے اوہ بنھ دیندے آ۔ ہاں، کہ وال اگے نہ آن۔ ہاں، کور ہو جاوے۔ اوہ وی نا کراں گے۔ ہاں، اچھا فیشل ہونا چاہیدا۔ میں کہندا کہ اوہدا فیشل جیہڑا ایہدے ابے دا نا، کرم دین دا، مشہور آ۔ اچھا۔ اوہ تے ایداں بندے دی میل لاہوندا آ وی تینوں میں 15 دن نہیں خراب ہو سکدا اوہ بندہ۔ او راجا، اوہ وی دس، جدوں فیشل کرن لگے انگوٹھے نہیں بنھی دے؟ ہاں، پیراں دے انگوٹھے وی بنھی دے آ۔ آہو، جدوں پیراں دا اوہ مینیکیور پیڈیکیور ہوندا تے اودوں بنھی دے نیں۔ آہو۔ ایہہ وی چاہندی اے وی کر دئیے۔ ہاں، راجہ صاحب کی اوہ جیہڑی کرسی ہوندی نا، کرسی، ہاں۔ اوہ کئی بناؤندے نیں اٹاں دی۔ ہیں؟ ہاں، تے کئی بناؤندے اوہ سلیٹاں پا کے۔ ہاں۔ اوہ وی راجا دس۔ سلیٹاں پا کے، اوہ ظاہری گل اے، بہنا تے سلیٹاں تے فیر ہاں، اوہ جدوں ایں کر کے پاؤندے آ نا لمیاں، فیر اتے سلیٹاں رکھدے آ۔ اچھا۔ جیہڑا بندہ آؤندا فیر احترام ہی کردا، سوہنا ہی ایڈا ہو جاندا۔ احترام کی، پڑھدے آ، کول کھلو کے پڑھدے آ۔ پڑھدے آ، کیوں، کی گل؟ ہاں، فیر اک بندہ کہندا، "یار منہ دیکھو تے ٹری جاؤ۔" منہ ہی ایڈا، فیشل ہی ایڈا خوبصورت ہو جاندا۔ او بھاجی، کی ہو گیا تہانوں؟ راجا جی۔ فیشل ایڈا خوبصورت ہو جاندا وی اوتھے رش پے جاندا۔ ہیں؟ اوہ فیر بندے آ کے کہندے، "بھائی رش نہ پاؤ، منہ دیکھو تے ٹری جاؤ۔" آہو، میں آپ دیکھیا۔ فیشل ہی ایڈا سوہنا ہو جاندا۔ فیشل توں بعد فیر لوکی کہندے، "چلو چک لو ہن، بہت ٹائم لگ گیا۔" چک لوو؟ ہاں، 72 قدماں تے فیر آ کے دعا کردے آ۔ ہاں۔ 72 قدم؟ او فیشل سوہنی ہو جاوے، ذرا اچھی ہو جاوے، اچھا، اچھا۔ روپ نکل آوے۔ ہاں۔ میں کہیا راجا جی، پیسے کنے لوو گے فیشل دے؟ پیسے کوئی نہیں ہیگے، ٹھیک ہے کہ نہیں؟ صرف نا ایہدے ابے کرم دین نوں روٹی دینی اے جمعرات دی، تے جیہڑے فیشل ہویا نا، اوہدے کپڑے دینے آ، ٹھیک ہے کہ نہیں؟ ہاں، بس۔ تے ہور؟ بس۔ چلو جی، فیشل شروع کرو۔ بلا اپنے ابے نوں۔ اوئے، اپنے ابے نوں بلا۔ بلا۔ نالے 9 وجے دا اعلان کریا، اوہنوں کہہ فیشل جیہڑا نا رات رکھن والا نہیں ہیگا۔ ہاں۔ قینچی تاں دے، کپڑے تاں لاہیے۔ لعنت آ تیرے تے، فٹے منہ تیرا، کتھے لے کے آ گئی مینوں توں؟ ایہہ کیہڑے فیشل والے آ؟ تینوں عقل نہیں آؤن ڈئی ہیگی؟ کی ہویا؟ میرے کول اوہناں نے کراتے آ، جنازہ اوہناں نے کراتا وا، آئے گئے اوہناں نے سد لئے سارے ای۔ تینوں ایہہ نہیں سمجھ لگی توں لے کے کتھے آئی آ؟ اوہ تہاڈے فیشل دی ایسی تیسی ماری اے، اور روندے فیشل کراؤن نوں۔ اوہ تسیں جنازے نواؤن والے آ کہ نہیں ایتھے؟ بھاجی، اسیں تاں گل ای کیتی اے۔ توں گل کتھے کیتی؟ توں تاں پورا مردہ نواتا۔ نہیں، اسیں تاں ویسے ای مشورہ کیتا۔ اوہ مرے، مینوں اپنے سیانے نظر آؤن ڈئے ایتھے۔ کاہدے تسیں نائی آ؟ تینوں نہیں آہندے؟ اوہ توں تے اگے چاہندی کتے رنڈی ہو جائیں توں۔ ہاں، فیشل کراؤن آئے۔ اوئے فیشل والے نہیں، مردے نواؤن والے آ، جیہڑے توں لے کے آ گئی مینوں۔ راجہ جی۔ چل میرے پاس یار، میں ایتھے ہن پٹرول پمپ بناواں؟ کوئی ایتھے راجہ روجہ نہیں ہیگا۔ چک باہر دکاناں دکوناں نوں۔ ایسی تیسی پھردی دکاناں چ۔ اوہ اوتھے تالا پیا، لا کے چل لا کے نہیں، ایتھے پمپ بنوگا ہن۔ املی، کی ہویا؟ اوئے!